اللہ میرے بزرگ جوان بیمار نے تے اللہ انہاں نوں بھی شفاواں نصیب فرما یا اللہ بے بساں دیاں بے بسیاں دور فرما اللہ سی تیرا در چھڑ کے کیڑے پاسے جائیے کائنات دے ربا قبر دے عذاب کولوں ڈر بڑا لگدائی اللہ سانو سارے نوں عذاب قبر تو محفوظ فرمانا یا اللہ سانو قبر دے عذاب تو محفوظ فرمانا اللہ جنہ دیاں ماواں جنہ دے باپ فوت ہو گئے سیانے کہندے نے روندیاں اکھاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں کدوں آندیاں نے یا اللہ تینوں اپنی ربوبیت دا واسطہ ہی اللہ اس کچکونٹے محلے دے اندر اللہ شور کوڑ دی اس عظیم و شان مرکزی مسجد دے اندر اللہ میرے بزرگ حضرت سلفی صاحب و دیگر مسجد دے نمازی میرے محترم قاری تنویر صاحب اللہ میں دعا کرنا وا اللہ میرے سمیت سانو اٹھن تو پہلا یا اللہ ساڑے دلانو صاف فرما تے گناہاں نو معاف فرما یا اللہ تیرے اگے تے اسی رعاکاری تے نہیں پہ کر دے اللہ سانو سارے انو پنجگانہ نماز پکے رہ کے پڑھن دی توفیق نصیب فرما یا اللہ سانو تہجد دی نماز بھی پابندی نال پڑھن دی توفیق نصیب فرما یا اللہ سانو سارے انو نبی پاک دی ذات تے درود پڑھن دی بھی توفیق نصیب فرما اللہ سانو سارے انو اللہ سانو سبنا نو قرآن پاک دی تلاوت دی بھی توفیق نصیب فرما اللہ جڑے ہسپتال اندر بیمار اڈیاں رگڑ دے پینی اللہ اس مظلوم بیماران دی مدد فرما اللہ آئی سی یو پرے پینے اللہ کو دماغی چوٹام در مبتلا یا اللہ کوئی کسے بیماری اندر کو کسے بیماری اندر یا اللہ تیرے نالو بڑا تے ڈاکٹر کوئی نہیں اللہ انہاں نو بغیر دعائیاں تو شفاواں نصیب فرما اللہم اشف مرضانا و مرض المسلمین اللہ میرے بھائی کلیم اللہ کافی دیر تو بیمار نے اللہ تینو اپنے پاک نامہ دا واسطہ ہی اس میرے ویر نو صحتہ نصیب فرما یا اللہ اس مجمع اندر کسے دی بہنا کسے دا ویرا کسے دی غمشیرہ اللہ جنہ دے جو رشتے جو دوست بہنا بھائی جو بھی بیمار نے اللہ تینو اپنے پاک نامہ دا واسطہ ہی اللہ انہاں بیمارانو صحتہ نصیب فرما یا اللہ مکہ مدینہ حج عمرے دیاں رکاوٹاں ختم فرما اللہ مکہ مدینہ ویکھن تے دل بڑا کردائی اللہ سانو سارے انو مکہ مدینہ حج عمرے دیاں سعادتاں نصیب فرما یا اللہ آخر تے دعا پھر پہ کر دہی اللہ ساڑے وچ کو بے بس آیا تے یا اللہ بے بسیاں دور فرما اللہ بے کس آیا بے کسیاں بے قراریاں دور فرما سبحان ربک رب العزت اما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین